میں اماماں دے ناں لے رہیا اوئے۔ ایہہ علیحدہ کیوں؟ امام حسن عسکری علیحدہ کیوں؟ اور 12واں، اجے مولویاں دے ای نہیں ذہن فٹ ہویا بئی ایہنے آؤنا اے کہ نہیں۔ میں کہیا آؤنا اے۔ ایہہ 12واں امام، امام مہدی علیہ السلام، ایہہ وکھرے وکھرے کیویں نیں؟ مرشد جی دا آخری جملہ اے، فیر نصیب دی بات۔ ایہہ وکھرے وکھرے کیویں نیں؟ وکھرے وکھرے کیویں نیں؟ آپ نے فرمایا، تمہیں قرآن آتا ہے؟ تمہیں قرآن آتا ہے؟ انہوں نے کہا جی۔ جا قرآن لے کے آ۔ آ گئے۔ امام نے کہیا، ایہہ کی کتاب اے، کنیاں؟ انہوں نے کہا جی اک۔ فرمایا، ایہنوں کھول۔ مینوں نہیں پتا، کیونکہ میرے توں بعد سلطان خطابت دے موجود نیں، میں تے سمندر دا اک قطرے دی وی نکی جیہی بندا نہیں مثال، لیکن ایہناں دا سب عظیم جامع خطاب سناں گے۔ میں تے نوشو دا ملنگ دو جملے دینے نیں۔ سبحان اللہ کی۔ سارے بولو سبحان اللہ۔ ایہہ انج وے، امام نے کہیا، آہ کتاب اے، کنیاں نیں؟ انہاں کہیا جی اک۔ ایہنوں کھول۔ قبلہ، ایہنوں کھول۔ جا کتاب کھولی، پہلا سپارہ، دوجا، تیجا، چوتھا، پنجواں، چھیواں، جدوں 30 ہو گئے، امام نے کہیا، کی ہویا اے؟ انہاں کہیا جی کتاب اک سی، وچ 30 نیں۔ سپارے کنے؟ 30۔ آپ نے فرمایا، 30 نوں پڑھ۔ ایہہ پہلا، دوجا، تریجا، چوتھا، 10، 20، 30، 30 پورے ہوئے۔ کہن لگے جی وچوں 114 لبھے نیں۔ سورہ لبھے نیں مینوں 114۔ فرمایا، قرآن بند کر دے، اک اے، ایہنوں کھول، وچ ای 30 نیں، وچ ای 114۔ محمد کریم میرے نانا مدثر والی چادر۔ میں علماء نوں اک ہتھ جوڑ کے، میں اک چھوٹا جیہا سٹوڈنٹ ہاں، ہتھ جوڑ کے کہواں گا، نبی دی جتھے کالی کملی پڑھدے جے نا، اوتھے چٹی مدثر والی چادر وی سناؤ، چادر وی پڑھو۔ اوہ چادر مولوی تاں نہیں پڑھدے کیونکہ جے پڑھن تے جیویں سورج ایویں پنج نظر آن، انج پنج نظر آن، ایسے لئی ذکر نہیں کردے۔ وچ حسن وی اے، ایہہ وچ حسن وی اے۔ ایہہ میں یار، میں بس جملہ دینا اے۔ ایہہ میرے نبی نے فرمایا نا، امام نے کہیا قرآن بند کر، وچ 30، وچ 14، 114۔ ایسے طرح میرا نانا مدثر دی بکل مار لوے، مار لوے تے کلا محمد اے، جے کھولے تے 5، 12 تے 14۔ فقیر آئے، صدا کر چلے، کیا تھا جو وعدہ وفا کر چلے، یار زندہ تے صبح دبا۔